دعائے ظہور امام زمانہ اللہم کن ولیک الحجت بن الحسن مسکری علیہ السلام صلوات علیہ وعلا آبائہ فی آزی سات و فی کل سات سات لیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعید حتاو تسکن ورزقت ون وتمتعو فیہا طویلا یا رب محمد والے محمد صلی اللہ محمد والے محمد کریم اللہ مجلس عزا قبول فرما عزت آل محمد واسطے جتنے ہاتھ مظلوم دے ذکر چ بلندن کسے کمینے دے محتاج نہ جتنے قدم ذکر چل کے آئے قدم قدم عبادت شمار فرما ہر قدم تے حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما بانیان مجالس ساڑھے بھائی مار صاحب دائے پرخلوص تمام لنگر نیاز خرچ خرجات اپنے دربارچ قبول فرما اور اس دے بدلے انہوں اجر عظیم عطا فرما عزداری انہوں دیاں نسلیں قائم و دائم رکھ سوائے غم حسین دے دنیا دے ہر غم تو محفوظ فرما ذکر دا ثواب انہوں دے مرحومین دے نامہ اعمالچ درج فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما جنہ لوگاں ساڑھے ذمہ دعائیں لائیاں مالک قبول فرما 14 دی عزت دا واسطے میرا اللہ میری دعائے ہوتے ہیں کہیں عزدار و موت نہ دیویں جب تک 14 دا زوار نہ بڑھے جڑے گئے کربلا زیارت نصیب ہوئی ہے جڑے نہیں گئے میرا اللہ اسے سال کربلا و شام دا زوار بڑھے بیمار کربلا دا واسطے جن دی بیماری دا نام ای غیرت جتنے بیمار ان مالک شفا یا فرما زوار لیاقت سین مالک سونی سیعت عطا فرما اور جتنے ماتمی عزدار بیمار ان مالک شفا یا فرما بے رزقن رزق عطا فرما بے گھرن گھر عطا فرما تے واسطیوں سین دی خالی جولی دا جڑی شام غریباں پتر دی مسند تے ہاتھ لا کے دیئی میرا لال اج تیرے سمن علی جا خالی وطن علیوں جیندے جھولے ڈھیر بنے جیندے پینگے ڈھیر لوگ منتا منیندن آج ہی بندے جھولے بنوا کے لالا گھینو ایندن ارمان اس گل دے ونڈے دی بہن آئی جائیں جھلامن آئی شام رسیاں پا کے سم گئی ہے میرا اللہ جڑیاں جھولیاں سکھنیاں حسین دے ماتمی نمازی تے عزدار بچڑے عطا فرما جنہوں نے اتنی زندگی دراز فرما ماں باپ دا فرما بردار بنا ساڑھے ملک پاکستان دی حفاظت فرما عزداری مظلوم کربلا دی محافظت فرما ساڑھے وارث حقیقی امام زمانہ دے ظہور اچتاجی فرما اس قابل بنا امام دی زیارت تو مشرف ہو سکی دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہ ملنگے یا رسول اللہ ہاں ذکر زیارات تے ویندے پہ کربلا جا رہے ملنگ جتنا اسب توفیق پھر سکتے ہو مظلوم دی زواری تے جا رہے ہیں جتنے کوئی مدد کر سکتے ہو لو ملنگ نیاز صلوات سارے اچھی آواز پڑھو محمد والے محمد اے اچھی پڑھی نے ہے کس تو جھکی صلوات پڑھو نعرہ تکبیر جڑے ہاتھ بدی بیٹھے واللہ سارے اندر خالق کے ہاتھ کھول کے اچھی آواز اس کا شکریہ ادا کرو نعرہ تکبیر
نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، آخری حلالی تئیں ہاتھ اچھے کل ایمان نعرہ حیدری۔ سلوات میں پڑھو جی میں گھرانا لائے کے سلوات۔ اجازت ہے صحیح؟ میرے بعد میرے انتہائی واجب الاحترام زوار لیاقت سے سمندوانہ ممبر تے تشریف رکھ دن پر سن میرا دل لے میں اپنے ٹائم میں نوکری میں دے وہاں جی میں حلالی نوکری دے دے زبان ہوا چنگی جڑی حسین دے ذکر چ بولے بولن بندے نو ہی تھائیں چنگا لگ دے تو جڑا بندہ نہیں بول سکدا وہ دی مجبوری ہو سیر چاہلا ہے میں نے پتہ لگ سی جاگدہ بیٹھا ٹھیک ہے نا توجہ ہوگی 4:17 تو اڈے حوالے چکرہ میں پیادہ سجدے کی طوالت کا غم دل میں نہ لانا خوشنودی خدا ہے مسرت حسین کی وطن لیو یہ قیمتی موقع ہے زمانے کو بتا دو سجدوں سے قیمتی ہے محبت حسین ہتھجے حیدری بسم اللہ جی زندگی درا دو ہاں سجدوں سے قیمتی ہے محبت حسین ہاں ہر ایک مادمی سے تصور کی ہے اپیل ارے ماتم قضا نہ کرنا اس کی قضا نہیں حیدری سلوات سارے اونچی آواز پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اونچی صلوات ٹھیک کر ذرا عظیم عبادت ہے قرآن دی ابتدا ہے سارے صلوات پڑھو اللہ الحمدللہ رب العالمین ولا عاقبۃ للمتقین پاکاں دی عظمت بلند صلوات الصلاۃ والسلام علی حسن مقصد ہے جو تیری آن جاوے معصوم المسموم والحسین الغریب مظلوم المقتول المذبوح من الکفاء فی الارض کربلا یوم عاشورا بجھیوں ویلے وہ جگہ جال گئے خیمے بجھاون اللہ تہائی کوئی نہ سادات عظام دے سارے وچوں بلدی باد آن دی ماں وہ بنسار عباس کن بسم اللہ قبول ہو گئی برادی پھوڑی بسم اللہ بابا میں نوکراں نہیں اندے پردے ہونے بھائی بسم اللہ بھائی میں نوکراں بسم اللہ اچھا ہاتھ نہیں بننے بسم اللہ میں نوکر میں آنکھیں بجھیوں ویلے او جگہ او جال گئے خیمے سادات غلام دے سارے وچوں بلدی بادے وہ آن دی ماں وہ بہسار عباس کن بہمانا نلی دی دھینو عباس تے
بسم اللہ میں نوکراں بسم اللہ بھائی میں نوکراں بسم اللہ بسم اللہ اچھا میں سمجھائینا آگ کدی نہیں بجھدی جتنے تائیں سڑن علی شاہ کا ہی نو ہائے مولا سید زوار آدھے آگ کدی نہیں بجھدی جتنے تائیں سڑن علی شاہ کائی نہ ہوئے میں نو ممبر حسین دی قسم میں آنکھیں بجھیوں لے جداں جال گئے خیمے سادات عظام دے سارے وچوں بلدی باد وہ آن دی ماں وہ بہنساد عباس کن بسم اللہ بابا میں نوکراں بسم اللہ ہاتھ نہیں بننے میں نوکراں بسم اللہ میں نوکراں بابا بسم اللہ جی سید ہے بسم اللہ بسم اللہ ہائے صرف وہ ساڑھا باس نو کیوں مارا ہائے ہائے بھائی یاد بھرات نہ کٹھے لیکن صد المال نو کیوں مرین دی آئی بھائی جان ماں جو المال تے آئے سو جدہ کوئی نہیں ریا انہی مو کیتا ہے جدے بازو کٹا کے ستا آئی رجل نہیں علی دی دھی اسلے بائی ودا کے رو رو کے کھڑیا دی المالا تینوں پترا وانگو پلیندی رہیاں وہ لابین دے ویر ادارے مینو دھی حسین دی نہیں لبدی پریشان پردہ میں نوکراں بسم اللہ بھائی بسم اللہ آئے بسم اللہ بھائی مولا تو سید دے وے اچھا بابا میں نہ کراں جدہ بھی آواز پوچھنے سے لگا انہی موں کی تے جدے بازو کٹا کے ستا آئی بائی ودا کے رو رو کے کھڑیا دیے تینوں پترا وانگو پلیندی رہیاں وہ لابین دے ویر ادارے مینو دھی حسین دی نہیں لبدی پریشان پردہ نوکراں ہائے عباس نو کیوں سڑیں دی آئی ہائے اے آنکھ کے آنکھ نہ کیوں سڑیں دی بسم اللہ بھائی بسم اللہ عزدار مولا دا مدہ خانی ہے اور میرا بھرائے اور سوال کیتے بھرات نہ کٹھے لیکن عباس نو کیوں سرین دی آئی بھائی جان ممبر دی قسم ہے بھائی ودا کے رو رو کے آدھی آئی تینوں پترا وانگو پلیندی رہیاں وہ لابین دے ویر ادارے مینو دھی حسین نی نہیں لبدی او پریشان پردہ بسم اللہ اچھا بھائی اچھا بسم اللہ میں لو کراں بابا ہاتھ نہیں بننے بسم اللہ میں لو کراں بجھیوں ویلے او جدہ جال گئے خیمے سادات عظام دے سارے وچوں بلدی باد آن دی ماں بہوں ساد عباس کو مارے مینو ممبر دی قسم جدہ بھرا مارے گئے بزرگ انہیں پر دران دے آئے انہیں کمینے خیمے نو بحال آئیے جنہیں شکاری جنگل لین دے مینو ذکر دی قسم جدہ کوئی نہیں ریا اڑائی موں کی تے جدہ بازو کٹا کے ستا آئی بائی ودا کے رو رو کے کھڑیا گے اول مالا تینوں پترا وانگو پلیندی رہیاں وہ لابین دے ویر ادارے مینو دھی حسین دی نہیں لبدی پریشان پردہ ہائے ہائے ہائے
عزدارے آدھے کیوں سرین دی آئی علی دی دھینو عباس میں نو ممبر دی قسم کیوں سر دی آئی علی دی دھی عباس نو بھائی آدھے تاؤں سرین دی آئی جدہ عباس نو سرین دی آئی شامی جتھے ہوئے نا اٹھائیں آدھے آن علمالے دینا دی حقال آئی دائی درارا کبائی ودھا کے آدھی آئی اویل مالا تینو پترا وہ پلیندی رہیاں واللہ بین دمین ادھارے مینو دھی شبیر دی او نہیں لبھدی پریشان میں پردہ سونے آسو آگے ماں حسین دی تو انہوں کہیں دا محتاج نہ کرے ہو جائیں گھر وہ ویڑے وہ بستیاں وہ پنڈ آباد رہے جتنے مرشد حسین کا ذکر ہوتا رہے مالک میرے برادی پھوڑی قبول فرماوے ذکر دا ثواب بھائی دے والد اور ہمشیرہ دے رونو اسحال فرماوے کسا عبادت دا مکمل بے اسن مکمل کرنے واسطے جناب نے ڈیڑھ شیر قصیدے دا اس نے بعد تھوڑا جا ذکر مسائب پڑھ کے ممبر اپنے محترم بزرگ دے حوالے صلوات سارے با جماعت پڑھو محمد عظیم عبادت ہے ڈھیر سارے بیٹھے ہوں سارے با جماعت صلوات نامی نیتاں تبیگا سارے اندر پروگرام میں پڑھئے چھے قصیدہ پچھلے ہوں توڑی صلاح ہے شعر قصیدے دا توڑی نظر کران تمام شہر ولایت کا زین زندہ ہے تمام شہر ولایت کا زین زندہ ہے بس ایک فرد نہیں مشرقین زندہ ہے میں اکھے علی کی لاڈلی بیٹی تیرے کرم کو سلام سنا ہے تیری وجہ سے حسین زندہ حیدری حیدری عظمت حسین تے بلند آواز نال صلوات پڑھو سارے اتنے تو صلوات پڑھئے قصیدہ ہی تو میں انہیں پڑھا جا سارے اندر پروگرام میں پچھلے ہوئے صلاح پڑھا قصیدہ جتنی اچھی صلوات پڑھ سو اتنا اچھا قصیدہ پڑھ سو اے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دا اے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دا اے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دا اے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دا ایج نہیں جس بندے دے ہاتھ حسین دے مقروض ہاتھ تے حیدری کنڈ تے بالا اے کم حسین دا اے نانے دی کنڈ تے بالا اے کم حسین دا اے نانے دی کنڈ تے بالا اے کم حسین دا او نانے دی کنڈ تے بالا حسین دا اے نالیں دی کنڈ تے بانا اے کم حسین دا اے نالیں دی کنڈ تے بانا اے کم نہیں بھائی جس بندے دا حسین امام نے جو میں ہاتھ بلند حیدری اے کم حسین دا اے نالیں دی کنڈ تے بانا عظمت حسین پڑا بندہ جیندہ بیٹھا ہوئے نیم باس بندہ سائی ٹھیک لوے بلاڈی بندے دا پورا ہوئے بابا شوگری کائی نہ ہوئے باقی حسین بادشاہ دی عظمت پڑا بندہ سیر ہلائے اے ہو نہیں سکتا سر جا ویکھ میرے پاس حسین دا اے
کنڈ تے بہنا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے بہنا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے بہنا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے بہنا اے کم حسین دا سجدے نو ودھانا اے کم حسین دا ہے نا ٹھڈے نعرے نہیں ہاتھ اونچے حیدری زندگی دراز ہوئے سلامت رہو وسدے رہو پوری توجہ دا طالباں وضاحت دا ٹائم نہیں سلوات سارے اونچی آواز نال پڑھو او بسم اللہ سید مرتضی عاشق لوٹیں اللہ مالک زندگی دراز زندگی دراز ہوئے سلامت رہو پوری توجہ دا طالباں ویکھن میرے پاس میں پیادا نانے دی کنڈ تے بانا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے بانا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے بانا سر چاؤ بھائی جے حسین دے عزادار اللہ دی کائنات حسین وجہ کریمے جتنے کام جڑے حسین کیتے کہ نبی نہیں کیتے سرچا ویکھ میرے پاس میں پیادا قرآن نبی دے ہاتھ تے پڑھنا ہے کم علی دا قرآن نبی دے ہاتھ تے پڑھنا ہے کم علی دا قرآن نبی دے ہاتھ پڑھنا ہے کم نبی دا نیزے تے پڑھ سنانا اے کم حسین دا ہے میرے بعد دو عزت مدا خان کدا تو وسدی آئی بس بھائی وسدی آئی وطن لیا نلین جوڑن والے دا نام عباس آئی آئیو میرا اللہ بسم اللہ میں نوکرہ وسدی آئی کنات وکھری وسدی آئی عرشاں تو کھانے آندے آئین جدیں اجڑی آئین کوئی وکھریاں رلیاں کوئی نکھڑ کے رلیاں کوئی اتنیاں اوکھیاں رلیاں جڑے زوارو میری گواہی دیوائے سیدہ مدینے بابا نجاو پھرا کربلا تے بھین شام میں نوکراں دیاں دے پردے منے بھائی بسم اللہ اچھا بابا میں نوکراں بسم اللہ بھائی بسم اللہ میں نوکراں بھائی بس ہکو وین میں نوکراں آپ کلی شام جڑی آدھی ای کربلا کٹھے سام پیو مینو شام کھا گئی سیدزادہ
واسطے مینوں منبر دی قسم تائیں تنجھولی ودا کیا دیئی میرا اللہ میرا حسن جیوے ودا دیئی میرا اللہ میرا حسین جیوے ترج دعا رو رو کے منگ دیئی میرا اللہ میں اتنی جیوے جتنا میرا عباس جیوے آدھی جدا المال دی زندگی مک ونجے میں آلیا دے سا مکا چھوڑ جدائی علماء اللہ لگے اتھائی حقل ماری ہے رجل اللہ کربلا دے غریب دے پاس ویک کے پیادہ میری مدد کواں وہ پیا یا اکھا لہنا وہ میرے کوئی نہیں بازو نالے وہ بھویں لاش میری تے ناوے گھین مشاکتے اللہ میں بسم اللہ نوکرہ بابا ہاتھ نہیں بننے میں نوکرہ بھائی ہو گئی میرے حصے دی مکان او بھاویں لاش میری تے او ناویں گھیل مشاکتے اللہ میں اللہ مسبال سن سے گلوین بسم اللہ بھائی نوکرہ رجل نیمال بلیل دا چل اکبر دے بابے دے پاس ویک کے پیادے توڑے کم سے نبالو پیاسے رہ گئے وہ مینو معاف کرے لاج پالے وہ میری طرفوں آنکھیں آلیا کو نہ کھولے سار دے